بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسوله الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھ لو محبت نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ پڑھو چا سارے اونچی آواز نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و صحابک یا سیدی یا شفیع المذنبین یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي صلی اللہ علی حبیب محمد وآلہ وصحبہ اجمعین انتہائی عزت و تکریم دے لائق محتشم علماء کرام مشائخ اعظام بانی محفل حضرت علامہ مولانا قاری محمد عمران چشتی صاحب انہاں دے تمام منتظمین ساتھی شرکاء اور حاضرین محفل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضور والا اللہ رب العالمین دا احسان ہے کہ اسی اس مقام تے اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام دے ذکر پاک دی محفل وچ حاضر ہے اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے کہ رب تعالیٰ ساڈی حاضری نو قبول و منظور فرمائے دوستو بزرگو بھائیو اساں لوگاں دا تعلق چار جہاناں دے نال بڑا گہرا ہے جڑے مین اور بڑے جہان ہیں ایک وچ اسی رہ چکے ہیں ایک وچ راندے پے ہیں تے دو اگاں آمنے سمجھے نا جڑے جہان وچ اسی رہ چکے ہیں او دا نام ہے عالم ارواح ٹھیک ہے جی بڑی مدت اسی اتھے رہے ہیں اور جیڑا وقت اللہ پاک نے متعین کیتا ہی ساڈے ایتھے آون دا اس وقت وچ اسی آ گئے اے عالم دنیا ہے اے دے وچ اسی رہندے پے ہیں اس تو بعد عالم برزخ قبر دا جہان او دے وچ اسی جاونا ہے اور پھر عالم قبر تو بعد عالم آخرت او دے وچ بھی اسی جاونا ہے اور بھی جہان ہے لیکن انہاں چار جہاناں نال ساڈا بڑا مین تعلق ہے اور مسلمانوں انہاں چار جہاناں دے وچ عالم ارواح دنیا قبر اور آخرت انہاں چار جہاناں دے وچ جس نعمت دا ساڈے نال ہر مرحلے تے ساتھ رہے تے ساتھ رہنا ہے تے جدے کرم دے زیر سایہ اسی پروان چڑھے ہیں اس نعمت دا نام محمد مصطفیٰ ہے سمجھ آئی عالم ارواح جڑا جہان ہے نا اوہیو جیا نہیں کہ جدے وچ محتاجی ہوے کسے دی سمجھ آئی عالم ارواح وہ محفوظ جہان ہے
پاکیزہ جہان ہے، مقدس جہان، او دے وچ اساں نہ روزی روٹی دا فکر آئی، نہ معاشیات دا فکر آئی، نہ رشتہ داریاں دے مسائل، نہ آل اولاد دے مسائل، نہ کوئی اور مسئلہ آئی، نہ کوئی شیطانی حملیاں دا خطرہ، سمجھ آئی؟ محفوظ جہان آئی، مقدس جہان آئی، آلودگی والا جہان نہیں ہے عالم ارواح، سمجھ آ رہی ہے؟ اس جہان وچ بھی اگر کسی ذات دی سانو ضرورت رہی ہے تو وہ ذات آمنہ دا لال ہے۔ اس جہان وچ جس ذات نے ساڈی روحانی تربیت فرمائی ہے، سانو اللہ دا راہ وکھایا ہے، تو او کالی کملی والے دی پاک ذات۔ جدو الستو بربکم رب فرمایا کہ کیا میں تہاڈا رب نہیں، تو سب تو پہلے جس روح نے اللہ دی بارگاہ چ او دی ربوبیت دا اقرار کر کے ساری کائنات دیاں روحاں نو اللہ دا راہ وکھایا، او جناب رسالت مآب علیہ السلام دی روح مبارک ہے۔ تو مسلمانوں، حضور علیہ السلام او نعمت اللہ تعالیٰ دی کہ جڑی عالم ارواح چ ساڈی ضرورت ہے اور ساڈے کم آئے، سانو اللہ دا راہ وکھایا، رب دی ذات دی طرف ساڈی رہنمائی فرمائی۔ حضور والا عالم ارواح تو اسی عالم دنیا چاہ جا، یہ عالم دنیا ایک ایسا جہان ہے کہ جڑا امتحان گاہ ہے، جگہ جگہ تے ٹوئے ٹپے مصیبتاں پریشانیاں، حضور والا شیطان دیاں چوکیاں، ہر جگہ تے قدم قدم تے اس جہان دے اندر، یہ جہان خوبصورت بڑا ہے، لیکن مسلمانوں یقین جانو یہ ایسا جہان آئی کہ ساڈی آقا دی آمد تو پہلے یہ جنگل دا قانون، جویں جنگل دے قانون کوئی نہیں ہوندے، جنگل وچ ہر زور وار آدمی، ہر جابر، ہر زور وار جانور دوسرے تے حاکم ہوندا ہے، او دا حق ہوندا ہے کہ او دوجے دی زندگی ختم کر دے۔ یہ دنیا بھی ایویں آئی، اے دے وچ بھی کوئی نہ کسی رشتے دی پہچان آئی، نہ ماں بہن بیٹی دی عزت دا کوئی مقام آئی، نہ مسلمانوں کسی یتیم مسکین دا کوئی پرسان حال آئی۔ جنگل دا ایک قانون آئی ہے دنیا اللہ نے بنائی، لیکن اس جہان نو وسن دے قابل جس ذات نے بنایا ہے او دا نام بھی محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ۔ آکھو سبحان اللہ، محبت رات اونچی آواز نال کہہ دو سبحان۔ توجہ ہے نا سی؟ ہاں، اگوے عالم برزخ، اگلا جہان، قبر دا جہان، او جہان ہے۔ اتھے تو چلو اے وے کہ رشتہ داریاں ہی ہوئیاں، بہنا بھرا ہوئے، اور یارانے دوستیاں تعلق کہہ نہ کہہ موقع دے کم آ گئے، لیکن قبر دا جہان او جہان ہے کہ جتھے نہ ماں، نہ باپ، نہ بہن، نہ بھرا، نہ کوئی شاگرد، نہ کوئی استاد، نہ کوئی رشتہ دار، نہ کوئی دوست، نہ کوئی سنگی، کلی جان تے کالی قبر۔ اس جہان وچ بھی جس ذات نے آ کے سانو اپنی پہچان کرا کے ساڈی قبر دی منزل آسان کیتی، او دا نام بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ گال سمجھ آندی پئی مسلمانوں؟ اس تو اگلا جہان عالم آخرت، او جہان ہے کہ جن دے وچ رشتے ہون دے باوجود قبر وچ تے مڑ رشتے ہونے کوئی نہیں نا، تے عالم آخرت دے اندر ماں بھی ہونی ہے، باپ بھی ہونا ہے، بھرا بھی ہونے، دوست بھی ہونے، بیٹے بھی ہونے، بیوی بھی ہونی ہے، وسیب بھی ہونا ہے، لیکن یہ او جہان ہے کہ جدے وچ ایک مرحلے وچ تکیں دی پہچان کوئی نہیں ہونی۔ عالم قیامت دو مرحلیاں وچ منقسم ہے، ایک مرحلہ عدل دا ہے، دوجا مرحلہ فضل دا ہے۔ جداں اللہ دی ذات عدل تے ہونا ہے، ادن کہیں دی پہچان کوئی نہیں ہونی، اتھے ہر کہیں نفسی نفسی پکارنا ہے، حتیٰ کہ حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک تمام نبیان دی زبان تے بھی نفسی نفسی ہونا ہے۔ مسلمانوں جس لے مرحلہ عدل ہونا ہے یوم قیامت دا، اس وقت نبیان بھی
نفسی نفسی پکارنا ہے تے ہر کوئی اپنی فکر تے وچ ہونا ہے تے اپنی ذات دی بات کردے ہونا ہے، اس مرلے دے وچ بھی جس ذات نے امتی امتی پکارنا ہے او دا نام بھی محمد مصطفیٰ ہے۔ سبحان اللہ آکھو توجہ ہے۔ تو حضور والا جہان یہ چار مین جنہ نال ساڈا رب تے جنہ وچ اسی راندے پے ہیں یا اگے رہنا ہے، اور مسلمانوں انہاں چاراں جہاناں دی سب تو وڈی نعمت کالی کملی والے آقا دی ذات جڑے عالم ارواح وچ بھی ساڈے کم آئے، جنہاں عالم دنیا وچ ساڈی رہنمائی فرمائی، ساڈے سر تے رہے، ہر اوکھے سوکھے ویلے نبی پاک علیہ السلام اپنی امت دے جناب والا مہربان رہے، نگہبان رہے۔ قبر آئی تا نبی پاک قبر وچ اپنے امتیاں واسطے حضور تشریف لے آئے، قبر وچ آ کے امتیاں دی مشکل کشائی فرمائی، اور عالم آخرت میدان معاشر او جہان کہ جدے وچ ساریاں امتاں اپنے نبیاں نو ڈھونڈ دیاں ہو سن، ایک کالی کمری والے دی ذات اسی جڑے غلاماں نو ڈھونڈ رہے ہو سن۔ تے مسلمانوں جڑے ہر جہان دی ضرورت ہر مکان دی ضرورت ہر زمان دی ضرورت ہر زمانے دی نعمت ہر جہان دی نعمت ہر مکان دی نعمت انہاں دا نام ہے محمد مصطفیٰ۔ تے مڑ جدوں انہاں دا میلاد آوے اسی کیوں نہ خوشیاں منائیے تے آکھیے سائیں دا میلاد جو ہے خوشیاں مناؤ لوگو، سائیں دا میلاد جو ہے خوشیاں مناؤ لوگو، شادی حضور دیے بن ٹھن کے آؤ لوگو، سائیں دا میلاد جو ہے خوشیاں مناؤ لوگو۔ میرا دل کردا ہے سارے حضور دے نات خاں بن کے محبت والے لوگ بیٹھے ہو، کملی والے دے پیار والے ہو، محبوب دی محفل چاہے ہو، کوئی زبان خاموش نہ رہے، مل کے پڑھ لو سائیں دا میلاد جو ہے خوشیاں مناؤ لوگو، سائیں دا میلاد جو ہے خوشیاں مناؤ، شادی حضور دیے بن ٹھن کے آؤ۔ حضور والا اولاد بھی نعمت مال بھی نعمت، مسلمانوں اپنے ہاتھ پیر اعضا یہ بھی نعمت، اکھیں اللہ دی نعمت، زبان اللہ دی نعمت، ہاتھ اللہ دی نعمت، پیر اللہ دی نعمت، رشتہ داریاں اللہ تعالیٰ دا انعام تے نعمت، اولاد اللہ دی نعمت، ماں باپ اللہ دی نعمت، مسلمانوں جوداد تے دولت اللہ دی نعمت۔ لیکن یاد رکھ لو ہر دنیا دی نعمت زحمت وچ بدل سکدی ہے، اج نعمت کل نہ رہے، ممکن ہے اج دی نعمت کل زحمت بن جائے۔ میں مثال دینا تاکہ بات واضح ہو جائے، پتر پیدا ہوتا ہے خوشیاں کرتے ہیں، اللہ نعمت دیتی ہے، رشتہ داراں مبارک بادیاں دیتیاں، بہن براواں مبارک بادیاں دیتیاں، وسیب نے مبارک باد دیتی، میاں مبارک ہوئی، اللہ نے تینوں پتر دیتا ہے، نعمت دیتی ہے۔ اج جڑی نعمت ہے ممکن ہے جداں کل یا نعمت کل آوے تے زحمت بن جائے۔ مسلمانوں پتر ایو جے بھی نکل آندے کہ ماں باپ دا بڑھاپا ذلیل ہو جاندا ہے، ماں باپ دی دیگر ذلیل ہو جاندی ہے، جدوں پتراں تے دوپار آندے نے ماں باپ جناب والا در در تے دھکے کھاندے نے،
کھانیاں دے منہ میں دن ہائی تا اولاد نعمت لیکن نعمت ہو کے زحمت بن گئی جدی اسی خوشی کی تھی جدیاں سال گرہ منائیاں جدی پیدائش تے رشتہ داراں بلا کے دیگاں پکائیاں ڈھول بجائے شادیاں نے بجائے او نعمت زحمت بن گئی ایسا ممکن ہے ایسا زمانے میں چویتے ہیں مسلمانوں مال نعمت لیکن جے استعمال غلط ہوئے تا نعمت زحمت بن گئی مسلمانوں ہاتھ نعمت جے استعمال غلط ہوئے تا زحمت بن گئے پیر نعمت استعمال غلط ہوئے تا زحمت بن گئے اکھی نعمت استعمال غلط ہوئے تا زحمت بن گئیاں کائنات دیاں ساریاں نعمت ہومن دے باوجود زحمت ہو سکتی ہیں لیکن محمد مصطفیٰ او نعمت جڑے ہر جہان وچ نعمت ہی نعمت ہر مکان وچ نعمت ہی نعمت ہر زمان وچ نعمت ہی نعمت نے توجہ ہے نا صحیح اور مسلمانوں توجہ فرمائیے باقی جتنیاں نعمتیں ہیں کوئی خاص جہان دی ضرورت ہے اگلے جہان دی نہیں اگ پانی مٹی ہوا توجہ کریا ہے اگ پانی مٹی ہوا یہ چار چیزاں ہی ہو جائیں جنہاں وچوں انسان مرکب ہے اساں پڑھے ہیں یہ ساڑی ضرورت ہے آگ دی بھی ضرورت ہے پانی دی بھی ضرورت ہے ہوا دی بھی ضرورت ہے مٹی دی بھی ضرورت ہے لیکن اس جہان میں چنہ نعمتاں دی ضرورت ہے اگلے جہان میں چنہ دی ضرورت نہیں جدو اسا اگلے جہان جانا ہے مسلمانوں آگ دی ضرورت عالم برزخ سانو کوئی نہیں ہوا پانی مٹی انہاں چیزاں دی ضرورت کوئی نہیں معلوم ہویا اللہ اکبر باقی جتنیاں نعمتاں وہ ایک جہان دی ضرورت ہے تا دوجے دی کوئی نہیں دوجے دی ضرورت ہے تا تیسرے دی کوئی نہیں لیکن کملی والے آقا او نعمت کہ جنہ دی عالم ارواح وچ بھی ضرورت ہے عالم دنیا وچ بھی ضرورت ہے عالم آخرت وچ بھی ضرورت ہے عالم قبر وچ بھی ضرورت ہے کوئی جہان ہی ہو جیا نہیں جس جہان وچ مصطفیٰ دی ضرورت نہ ہوئے ہر زمانے وچ حضور دی ضرورت ہے اس واسطے سرکار تو بغیر گزار رہی نہیں نبی پاک تو بغیر کوئی چارہ ہی نہیں اس واسطے اسی غلام کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے بڑے محبت نال کہنے تیرا کھاواں میں تیرے گیت گاواں اونچی آواز نال کہہ دو تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ توجہ ہے جی حدیث میں چاندہ ہے صحیح حدیث ہے میں ذمہ داری نال عرض کر رہے ہیں قیامت والے دن ایک بندہ اللہ دی بارگاہ پاک حاضر ہوسی اللہ فرماسی میرا بندہ میں تیرا حساب لمنے تے مینوں دس میں تیرا گواہ کون بناواں حساب دے ٹائم جڑا تو آکھے میں وہ گواہ بناواں مسلمانوں انسان ہمیشہ اپنی سوچیند ہے اللہ اکسی دس کیڑا گواہ بناواں اکسی میرے اللہ مینوں ٹائم دے میں سوچ کے تینوں عرض کرنا اللہ فرماسی سوچ لے اپنی مرضی دا گواہ چن یا رب العالمین میں عرض کرے نا رشتہ داریاں وال دھیان کرے سی اما دا نام لواں ابے دا نام لواں اما ہوئے
جنوں میرے بغیر نیندر کوئی نہ آندی بابا ہوئے جنہیں کما کما کے محنت مزدوریاں کر کے مینوں دنیا وچ پروان چڑھایا بھرا دا نام لواں پتراں دا نام لواں بد سوچے سی ہن تا ایو جی عالم ہے جو کوئی نیڑے نہیں لگدا پیا ممکن ہے اما دا نام لواں اما میرے خلاف گواہی چا دے وے ابے دا نام لواں ابا میرے خلاف گواہی چا دے وے بہن دا نام لواں بہن میرے خلاف گواہی چا دے وے اللہ اکبر ہن انہاں دا نام نہیں لیندا سوچ سوچ کے اکسی اپنے ہتھاں پیراں نو گواہ بنینا اے تا میرے اپنے وجود دا حصہ ہے غیر تا کوئی نہیں اکسی میرے اللہ میرے گواہ میرے اپنے ہاتھ پیر بنا اے میرے حق میرے گواہ بن سن اللہ فرماسی ابن آدم سوچ لے جنہاں نو گواہ بناونا چاہنا ہے تو اپنی گل تے پکا ہے یا اللہ میں بالکل پکا میلاد دی محفل پا کے چاون والے ہو اللہ فرماسی ٹھیک ہے تیرے ہاتھ پیر تیرے گواہ زبان بند ہو جاسی اللہ فرماسی اس چن کے لینے گواہی دے ہو مسلمانوں اسے بندے دے ہاتھ پیر اپنے ہاتھ پیر جدا زبان بند ہو سی او گواہی دے سن ہاتھ تک سن میرے اللہ اے مطبوع آئی اساں تابع آسے اے پیشوا آئی اساں مقتدی آسے اے حکمران آئی اساں رعایا آسے جڑے پاسے اس چلاونا آئی اساں اسے پاسے چلنا آئی اے چوریاں نہ کرواوے آسان نہ کروا اے ساڑے کلو چوریاں اسے کروائیاں پیر اکسن میرے اللہ اساں دے تابع آسے جے برائیاں دے اڈیاں تے نہ لے جاوے اساں نہ جاؤں اے سانو برائی والے پاسے لے گیا حیران ہو کے اکسی تو ساتا میرے اپنے آوے تو سائیں آج میرے مخالف ہو گئے میرے اپنے ہاتھ پیر مسلمانوں جتھے اپنے ہاتھ پیر مخالف ہو جاون اتھے بھی آمنہ دلال کم آندہ حضور والا توجہ فرمائیے جتھے اپنے ہاتھ پیر مخالف ہو جاسن اتھے بھی کالی کمنی والے آقا کم آمنے کی منظر ہونے جڑے کہندے سی مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے ترس دے او دید نو لوگو دن راتی آخر اونا بھی باریاں ماریاں نے جدوں باغ وچ خزانے او بال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے محمد بوٹیا او جھوٹا ہے جگ سارا پاک نبی دیاں سچیاں یاریاں نے حضور والا آؤ میں تو تھوڑا جہا ماضی ایک سفر کراواں توجہ نال میری بات سننی بنی اسرائیل دی ایک قوم اللہ تعالیٰ نے انہوں نے فرمایا ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا اس واسطے کہ ہفتہ مقدس دن نے تواڈے واسطے اس دن مچھلی دا شکار نہیں کرنا مسلمانوں توجہ فرمائیے اللہ اکبر اللہ اکبر ہن قوم دے لوگ کٹھے ہوئے وٹلے ہوئے انہاں کا ہفتے والے دن سمندر وچ مچھلیاں زیادہ آندیاں جے اسی شکار نہ کیتا ساڈی معیشت ہی ساری مچھلی دا کاروبار ہے اسی بھکھے ہو جسائیں غریب ہو جسائیں کی کریے قوم دے وڈیرے بندے کٹھے ہوئے پنچایت لگی انہاں کا کوئی حل کٹ دے ہیں انہاں کا ان کرو جمعے تے ہفتے دی درمیانی رات نو سمندر وچوں نالیاں کڈو مچھلی فارما دی طرف جداں ہفتے دی صبح ہو سی نالیاں تیار ہو جاسن سمندر وچوں پانی بھی آمنا شروع ہو جاسی
مچھلیاں بھی پانی دے نال آونیاں شروع ہو جاسن لہذا ساڈے تالاب پانی نال بھی بھرے جاسن مچھلیاں نال بھی بھرے جاسن جے اللہ پوچھسی تاک سوں مولا اساں تا درمیان والی رات وچ نالیاں کڈیاں اگر ہفتے نو خود بخود پانی آیا ہے مچھلیاں آئیں تا ساڈا قصور کوئی نہیں مسلمانوں جدا ہیلا کیتا اللہ دے وقت دے جڑے پیغمبران رب تعالیٰ نے انہاں نو فرمایا اپنی قوم نو آکھ میں انہاں نو ڈکیا اے نہیں روکے ہفتے دے دن شکار کرن تو اے میرے پیغمبر انہاں نو آکھ اللہ دے عذاب دا انتظار کرو میرا عذاب آون والا ہے میلاد مصطفیٰ دی محفل جان والے ہو جتنے بندے اس کم وچ ملوث سن اللہ نے قرآن کریم وچ ارشاد فرمایا فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ پھٹکارے ہوئے باندر بن جاؤ سارے مسلمانوں او شکار کرن والے ہفتے دے دن نماز مسلمانوں نالیاں کٹ کے پانی اپنے مچھلی فارما دی طرف لے آون والے باندر بن گئے اللہ اکبر اللہ دے نبی دی موجودگی دے وچ قوم باندر بن گئی عذاب آیا اللہ نے شکلاں چینج کر دتیاں مسلمانوں انہاں واسطے ہفتے دا دن مقدس ساڈے واسطے جمعے دا دن مقدس انہاں ہفتے دی ڈائریکٹ بے حرمتی نہیں کیتی بلکہ جمعے تے ہفتے دی درمیانی رات نو انہاں سمندر وچوں نالیاں کڈیاں اپنے مچھلی فارما دی طرف اللہ نے اے بھی برداشت نہ کیتا شکلاں چینج کر دتیاں پر قربان جاواں محمد کریم دی ذات تو حضور کتنی وڈی نعمت ہے کتنا وڈا انعام ہے اج جمعے دا ٹائم ہوندا ہے جمعے دی نماز دا ٹائم ہوندا ہے مسلمان جوے پہ کھیڈ دے ہوندے جمعہ پڑھایا جا رہے ہوندے مسلمان شراباں پہ پیندے ہوندے ادھر جمعہ دی اذان شروع ہوئی ادھر مسلمانوں دنگلاں وچ کھلوتے ہوندے انہاں ہفتے دے دن دی بے حرمتی کیتی عذاب دا نشانہ بن کے باندر بن کے ہلاک ہو گئے اسی جمعے دے دن دی بے حرمتی کردے ہیں لیکن نہ عذاب آندا ہے نہ شکلاں چینج ہوندیاں نے مسلمانوں کیدا کمال ہے اے تیرا میرا کمال نہیں ہے اے آمنہ دلال دا کمال ہے آکھو سبحان اللہ اچھی آواز نال کہہ دو سبحان توجہ ہے جی حضور والا آؤ میں قرآن پاک جو ایک اور مثال دیں موسیٰ علیہ السلام دا دور مبارک ہارون علیہ السلام دا دور مبارک حضرت موسیٰ علیہ السلام کوئی دور تے گئے اللہ دی کتاب لمن واسطے قوم نو حضرت ہارون علیہ السلام عطا کر کے گئے ہارون علیہ السلام دی ڈیوٹی لا کے گئے کہ تو انہاں دی نگرانی فرماونی ہے مسلمانوں موسیٰ کلیم گئے تے پچھو ایک سامری نام دا سنار آئی اس سونے دا بچہ بنا کے حضرت جبریل دے گھوڑے دے قدمہ دی مٹی اس سونے دے بت وچ پائی وہ بچے دا بت بولنا شروع ہو گیا حضرت جبریل دے گھوڑے دے قدمہ دی مٹی دی برکت نال جدوں سونے دا بچہ بولیا اس سامری سنارے نے انہاں بنی اسرائیل والیاں نو آکھیا ھذا الہکم و الہ موسیٰ یہ تواڈا بھی خدا ہے حضرت موسیٰ دا بھی خدا ہے کدے بچے کوئی نہ بولے اے جڑا بت بول پہ ہے ایو خدا ہے حضرت ہارون علیہ السلام دے روکن دے باوجود مسلمانوں 70,000 بنی اسرائیلی بچے نو خدا من بیٹھے بچے دی پوجا کرن لگ گئے جدو موسیٰ علیہ السلام واپس آئے آپ نے آ کے حضرت ہارون علیہ السلام نال بھی غصہ فرمایا تے قوم نو بھی آکھیا شرم کرو حیا کرو بے حیاؤ منو سلوا کھاون والے ہو اللہ تعالیٰ تواڈے تے پکے پکائے کھانے نازل کرے اپنیاں نعمتاں وچ پروان چڑھائے تساں اللہ تعالیٰ نو چھوڑ کے بچے دے پجاری ہو گئے جدا قوم نو شرم دلایا انہاں کیا قبلہ سا توبہ کرنے ایک گناہ کیتا حضرت دی بارگاہ عرض کیتی اساں توبہ کرنے میرے بھائیو جدوں نہ توبہ دا کرن دا اعلان کیتا اللہ فرمایا میرے کلیم اگر توبہ کرنا چاہندن تے مڑ سونے کیویں توبہ کرن سنو ایمان والے ہو پہلا پارا ہے سورۃ البقرہ ہے اللہ نے انہاں دی توبہ دا ذکر کر دیا ارشاد فرمایا وَإِذَا
وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ اللہ دا قرآن ہے، پہلا پارہ ہے، ترجمہ گھراں وچ جا کے ویکھ سکدے ہو۔ اللہ فرماتا ہے موسیٰ اللہ فرماتا ہے محبوب یاد کرو جدو موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو فرمایا اے میری قوم تساں اپنی جاناں تے ظلم کیتا ہے، بچے نو خدا من کے توبہ کرو اللہ دی بارگاہ وچ تے توبہ اللہ تعالیٰ دی بارگاہ طریقہ کے آئی سننا پرے پنچایت جبان والے بندے بیٹھے ہو، سمجھدار حضرات بیٹھے ہو۔ موسیٰ علیہ السلام دی قوم ایک جرم دی پداش جدو توبہ کرن لگی، توبہ دا طریقہ کے آئی اللہ فرمایا فَقْتُلُوا أَنفُسَكُمْ، اپنے آپ نو قتل کرو، اپنے آپ نو مارو، تاں رب تواڈی توبہ قبول کرے گا۔ مسلمانوں مفسرین نے لکھے چھریاں پکڑائیاں گئیاں، خنجر دیتے گئے، تلواراں پکڑا کے کھڑا کر دیتا گیا، اپنے آپ نو مارو، انہاں اپنے آپ نو ماریا۔ اللہ تعالیٰ نے جدو مر گئے رب توبہ قبول کیتی۔ حضرت موسیٰ دے امتی ایک گناہ کرن اپنے آپ نو مارن مر جامن اللہ توبہ قبول کرے تے محمد کریم دے امتیاں کلو گناہ ہو جائے، قانون بدل گیا۔ اللہ فرمایا میرے یار وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اے میرے محبوب اگر تیرا غلام جانتے ظلم کر بوے گناہ کر بوے تیری بارگاہ میں چا جائے فاستغفر اللہ کو معافی منگے واستغفر لهم الرسول تے کملی والے تو دی سفارش فرما دے میں توبہ قبول کر لواں گا۔ ہن غور کرو اللہ واسطے بنی اسرائیل حضرت موسیٰ دے امتی بھی اللہ دے بندے اساں بھی اللہ دے بندے، او ایک جرم کرن اپنے آپ نو قتل کرن تے گناہ معاف ہوے، محمد دا غلام ہزاراں جرم کرے اپنے آپ نو نہ مارے، اللہ دی بارگاہ وچ آ کے رسول دی بارگاہ وچ آ کے اللہ کولوں معافی منگے تے وسیلہ دے محمد مصطفیٰ دا، اللہ توبہ قبول فرما لیندا ہے۔ تو پھر میں کیوں نہ آکھاں آ گئے سرکار میں بسم اللہ کر مل کے پڑھ لو میلاد پاک دا موسم ہے، محبت نال آ گئے سرکار میں بسم اللہ کراں، آ گئے سرکار میں بسم اللہ کراں، او مک گیا انتظار میں بسم اللہ کراں، مک گیا انتظار میں بسم اللہ کراں، آ گئے سرکار میں بسم اللہ کراں، مک گیا انتظار میں بسم اللہ کراں۔ یہ جڑی آیت اللہ توجہ ہے نا، محبت نال زبان اللہ کا وعدہ حضور والا۔ یہ جڑی آیت میں خطبے وچ پڑھی ہے اللہ نے او دے وچ دو نعمتاں دا ذکر کیتا ہے، توجہ فرمایا ایک کہ تساں دشمن آوے اللہ نے توانوں اس نعمت دی وجہ تو دشمنیاں ختم کیتیاں، بھائی بھائی بنایا۔ مسلمانوں بندہ کروڑاں ارباں دی جائیداد دا مالک ہوئے تے جے زندگی امن وچ نہ ہوئے اس جائیداد دا فائدہ کوئی نہیں ہوندا۔ اس مسلمانوں اللہ اکبر دولت دا فائدہ کوئی نہیں جے دشمنی وچ ہوئے، مسلمانوں جان دا خطرہ ہوئے۔ اللہ نے فرمایا میرا محبوب او نعمت جنہیں جہان نو وسن دے قابل بنایا، دشمنیاں ختم
ختم فرما کے رحمت دا بیج بویا، امن دا بیج بویا، محبتاں دے بیج بوئے، تو جان دے دشمناں نو بھائی بھائی بنا دیتا۔ فرمایا میرے مصطفیٰ نے تواڈی دنیا آباد فرمائی ہے تے دوجا میرے کملی والے نے تواڈے تے انعام کیتا کہ تساں دوزخ وچ پہنچ چکے آوے، وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تساں دوزخ وچ پہنچ چکے آوے، میرے محبوب نے تانوں پاؤں پکڑ کے دوزخ وچوں کڈ کے جنت عطا فرما دتی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ۔ حضور والا میں اس نعمت دے فیضان پہ عرض کرداں، اسی انسان ہیں، بندیاں دی فطرت ہوندی ہے بے عیب چیز نو گل نال لاونا، عیب دار نو جناب والا گلوں کڈنا، اے بندیاں دی عادت تے فطرت ہوندی ہے۔ جے تائیں کوئی بے عیب ہے او تائیں اپنے گل لاونا، تے جدوں کوئی عیبی ہو جاوے نیڑے کوئی نہ کھلونا۔ آؤ میں تانوں سورت یوسف علیہ السلام وچ لے جاواں۔ مسلمانوں جدوں کنان وچ کات پیا، حضرت یعقوب نبی دے پتر آئے کنک لمن واسطے مصر دے اندر، تے حضرت یوسف علیہ السلام وزیر خزانان مصر دے آئے جدا بھرا یا یوسف علیہ السلام نقاب اوڑ کے رکھ دیان، کوئی حسن برداشت نہیں کردا یوسف علیہ السلام دا۔ مسلمانوں جدا بھرا آئے، توجہ کرنی ہے بات تے، بھرا آئے کنک لمن واسطے، حضرت یوسف پہچان گئے کہ میرے بوئے تے میرے ویر آ گئے، جنہاں مینوں کھوے چ سٹیا، جنہاں مینوں ابے کولوں جدا کیتا، جنہاں مینوں کھوٹے درما دے بدلے ویچیا، اوے میرے بھرا میرے بوئے تے آ گئے۔ لیکن نبی لجپال ہوندے نے، نبی انتقام لوان والے نہیں ہوندے، نبی رحمت دے مجسمے ہوندے۔ حضرت یوسف علیہ السلام ڈرائنگ روم وچ لے گئے، جدا بھراواں نوں بٹھایا ڈرائنگ روم وچ، انٹرویو لیا، فرمایا کتھوں آئے ہو؟ انہاں کیا قبلہ کنان وچوں آئے ہیں؟ فرمایا کہندے پتر ہو؟ انہاں کا یعقوب نبی علیہ السلام دے بیٹے ہیں۔ حضرت یعقوب دا نام آیا، یوسف دی اکھاں وچوں آنسو آ گئے۔ مسلمانوں ویر ویراں دے او درد ونڈاون تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے او تاج محمد تے ماواں ٹھنڈیاں نام آیا یعقوب علیہ السلام دا تے حضرت یوسف رو پہ، انہاں کیا باپ سادہ ہے روندے تساں؟ فرمایا مینوں محبت ہے تواڈے ابے نال، توجہ کرنی ہے۔ فرمایا کتنے پتر ہو؟ انہاں کہا جی 12 سے، میرے کولوں دائے ہو 2 کدھر گئے؟ انہاں کیا چھوٹا ابے دے کولے، اور جڑا چھوٹے تو وڈا ہی انہوں بگاڑ کھا گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ توجہ فرمایا رو کنک بھی تانوں دیاں گے، پیسے نہیں لواں گے۔ بندیاں نوں آکھیا نوکری کرو، انہاں دی پیسے نہیں لینے، کنک دینی ہے، لیکن حقہ فرمائش ہے ساڈی، جداں اگلی مرتبہ آیا ہے چھوٹے برا نوں وی نال لے آیا ہے، جڑا ابے دے کولے انہوں بھی نال لے کے آیا ہے۔ آکھن لگے حضور وعدہ کرنے ہیں جداں اگلی مرتبہ آسوں چھوٹے ویر نوں نال لے آسوں۔ مسلمانوں چلے گئے کنک لے کے، حضرت یوسف نے پیسے تک نہ لے، جداں واپس گئے ابے کولوں پہنچے، باپ نے پوچھیا پترو سناؤ مصر وچوں آئے؟ ابا جی ہو آئے ہیں، کیویں مصر دا بادشاہ؟ ابا جی کریم ہے، کریمہ دی اولاد ہے، تواڈے نال بھی بڑا پیار کردا ہے، تواڈا نام لیا تے رومن لگ گئے، کنک دتی ہے، پیسے کوئی نہیں لے، بڑی خدمت کیتی ہے، آپ بڑے خوش ہو گئے۔ توجہ مسلمانوں، کچھ عرصے بعد دوبارہ کنک دی ضرورت پیش آئی، ہن دوبارہ تیار ہوئے
تے وصیت یاد آ گئی بادشاہ دی کہ اس آکھیا چھوٹے بران نال لے آئے ابے دے کول آ گئے علماء کرام تشریف فرماؤ سنو جدو ابے کول آئے تیار ہو کے مصر جاون واسطے ابے نو کہنے لگے ارسل مانا اخانا نقتل وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ سبحان اللہ ابا جی ساڈا برا ساڈے نال بھیج ارسل بھیج تو مانا ہمارے ساتھ اخانا ہمارا بھائی بنیامین اب علماء جانتے ہیں کہ اخ کی نسبت ہے نا ضمیر جمع متکلم کی طرف اپنی طرف منسوب کیا ساڈا برا بنیامین ساڈے نال بھیج نقتل تاکہ اسی کنک لے آئیے اور اسی گارنٹی دینے ہیں کہ اسی حفاظت بھی کرائیں حضرت یعقوب فرمایا اگے یوسف لے گیا وے اپنی حفاظت تے اج تائیں میرا یوسف مینوں نہ ملیا میں تواڈی حفاظت تے تے نہیں بھیجدا اللہ تعالیٰ دی حفاظت بھیجنا لے جاؤ لے کے آ گئے جداں ٹرن لگے ابے آکھیا میرا بچہ ہکے دروازے تائیں سارے نہ گزرائے وکھرے وکھرے ہو کے گزرے آئے جوڑیاں بن کے گزرے آئے مسلمانوں جداں مصر دے بادشاہ دا محل آیا یوسف علیہ السلام بادشاہ بن چکن ہن جداں آئے محل تے مسلمانوں 5 جوڑیاں بن گئیاں تے 6ویں جوڑی حضرت بنیامین علی نہ بن سکی آپ کلے رہ گئے 5 جوڑیاں دی شکل وچ باقی بھرا گزر گئے تے جدو بنیامین کلے رہ گئے مسلمانوں جدو بندہ کلا ہوئے بچھڑے ہوئے بھرا یاد آندے نے اس وقت بچھڑیاں سنگتاں یاد آندیاں نے حضرت بنیامین دیاں ڈھائی نکل گئیاں میرے اللہ میرا ویر یوسف ہویا اج اساں وی جوڑی دی شکل وچ گزری آ حضرت یوسف علیہ السلام گوے دے کھلوتے ہیں وچھڑ گئے خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن دا آپ آدھے نے وچھڑ گئے سجنا دیا تانگا او میرے گجڑے درد جگائے بلک بلک پردیسیاں کارن میری اکھیاں ساون لا اللہ جانے کہ یا دیرا پئیاں لنگ سال گئے نہیں آئے غلام فریدہ آباد تھی من او جھوکاں رب فیرا سجن ملا حضور بنیامین روئے بھرا یاد آیا مسلمانوں حضرت یوسف بے دے کھلوتے آن برداشت نہ ہویا دوڑ کے آئے آ کے سینے نہ لا کے آکھیا بیلیا کیوں رونے یار کیوں پیا رونے ہو سکا یعقوب نبی دے پتر ہے ابے آکھیا جوڑیاں بن کے گزرائے اساں 5 بھراواں دیاں جوڑیاں ساڈیاں دیاں لگ گئیاں 5 جوڑیاں دا بھراواں دیاں لیکن کی کراں میں کلا رہ گیا جے میرا یوسف ہویا میری بھی جوڑی مکمل ہویا حضرت یوسف نے پردے دے وچوں آکھیا مینوں یوسف سمجھ لے جوڑی بن کے آپاں گزر جائیے ہو سکا تو بھی بڑا پیارا ہے لیکن اپنے ویر اپنے ہی ہوندے نے بہرحال حضرت یوسف جوڑی بنا کے لے گئے جدن اندر کلے ہوئے اللہ فرمایا یوسف جی اللہ جی میرے مالک فرمایا بنیامین نو تعارف کرا دے آپ نے برکا چایا فرمایا بنیامین رونا تیرا یوسف میں اللہ اکبر گل لگ کے بھرا روئے
ڈھائی مار مار کے روندے رہے۔ بنیامین آکھیا لالا میں کنان واپس کوئی نہیں جانا، میں تواڈے کولوں رانا ہے۔ فرمایا میرا ویر میں تینوں روک لیا، ابا کے میری جدائی وچ مڑ تیری جدائی دا غم وی نال آ جاسی۔ ایک بات تے دوجی بات اے وے کہ میرے ملک دا قانون ہی نہیں کہ میں بے ملک دا بندہ اپنے ملک وچ زبردستی روکاں۔ اللہ اکبر۔ تے تیسری بات تیرے بھراواں نوں شک پہ جا سی کہ فرمائش کر کے منگوایا تے اپنے کولوں روک لیا، پتہ نہیں کہ راز ہے، اس واسطے میں نہیں روک سکدا۔ ہو سکا لالا میں واپس کوئی نہیں جاونا، میں رہنا ہی رہنا ہے۔ فرمایا بنیامین جے میرے کولوں رہنا ہی تمور چوری دا الزام سونا پوسی۔ جس لے میرے بندے کنک دے سن، تیریاں بوریاں وچ پیالہ رکھ دے سن، پیمانہ بادشاہ دا سونے دا پیمانہ، تے جدہ تساں کنک لے کے ٹرسو میرے بندے اکسن پیالہ گم ہو گئے، او توانو آواز دے کے اکسن بادشاہ دا پیالہ تساں تی جاندے ہو، تے موڑ جس نے تلاشی ہو سی تیریاں بوریاں وچوں نکلا سی، میں نو تینو اپنے کولو رکھن دا جواز مل جا سی۔ بنیامین آکھیا لالا جنہ دکھاں وچ او میرا دل بر راضی، انہاں دکھاں تو سکھ وارے، دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔ جگہ کوئی مسئلہ نہیں، اے ہیلا کی تعبیران روکن، لیکن اللہ نو اپنے نبیان دی عزت اتنی عظیم ہے جو اللہ تعالیٰ نے قرآن اچھ پتہ کہ فرمایا کذالک کدنا لی، یہ جڑی ترکیب آئی نا بیران روکن آلی، یہ یوسف نو اساں سکھائی آئی بھائی اینے کر جے بیران ڈکنا ہی تا اپنے کل نو یوسف تیرے تے کوئی گال نہ کرے، جیڑا کوئی کرے میرے نال کرے، کیونکہ روکن آلا ہی میں ترکیب دسن آلا بھی میں حضور والا توجہ کنک دیتی گئی۔ بنیامین دیاں بوریاں وچوں ایک بوری وچ پیالہ رکھ دتا گیا۔ جداں کنک لے کے یعقوب نبی دے پتر ٹرے، توجہ کرائے، تھوڑا جہا فاصلہ طے کیتا، قرآن آدھے یوسف علیہ السلام دے بندیاں نے آکھیا یا ایتھل ایرو انکم لسارقون، او قافلے والو تساں چورو، بادشاہ دا پیالہ چوری کیتی جاندے ہو۔ یعقوب نبی دے پتر غصے جا گئے، انہاں کاسا چور نہیں کچھ ہو رہے، خبردار چور نہ کھائے۔ رولا پہ گیا، پچھو حضرت یوسف بھی آ گئے۔ توجہ کرے آئے مسلمانوں، جدہ یوسف علیہ السلام آئے رولا پہ کھلوتائی، حضرت یوسف فرمایا یعقوب نبی دے پترانو اپنے بھراوانو یار رولا نہ پاؤ، بوریاں دی تلاشی کراؤ جا، جے نہ نکلیا تے میرے بندے دانے پا کے دوبارہ بوریاں بند کر کے تواڈے اونٹاں تے لاد دے سن، تساں بوریاں چیک کرا دو نا کا کوئی مسئلہ نہیں، کھولو۔ جداں بھراواں دیاں بوریاں کھلیاں، بڑے بھرا تو شروع ہوئے، تلویں طرف آئے، آخر چ بنیامین دیاں بوریاں کھلیاں تے ایک بوری وچوں پیالہ نکل آیا۔ بنیامین ایبی ہو گئے، لوگاں دی نظر وچ چوری ثابت ہو گئی ایبی، اوے برا جڑے ابے نو کل آگ کے بنیامین نو لے آیا، ساڈا برا ساڈے نال بھیج، ہن انہاں پینترا بدل لیا تے کے آکھن لگے این یسرق فقد سرق اخ له من قبل، اس چوری کیتی ہے تے کہ ہویا ایدہ ایک ہور بھرائی جائیں اس تو پہلے چوری کیتی ہے۔
گل سمجھی نے کہ کوئی نہ جلے بے عیبان اس لے کے آقا نے ساڈا برا بولو تو صحیح یار جس لے بنیامین بے عیبان ابے کولان اس لے کے آقا ساڑا برا اونچی بولو کہ آقا ساڑا برا تے ہن جس لے عیبی ہو گئے بظاہر ہن کے آدے پین اس چوری کیتی ہے تے کوئی ہویا ایدا ایک اور برا ہن ساڈا نہیں تو قرآن نے کہ دسیا بندیاں دی فطرت ہے جڑے تائیں بندہ بے عیب ہوے نا تا اس لے اپنے کھاتے پاونا تے جس لے اودے کول کوئی عیب ہو جاوے گناہگار ہو جاتا ول اس تو دامن چھڑا کے متا ایدی وجہ تو اساں بدنام ایویں ہے کہ نہیں جی وال حضرت یوسف دے کر قربان ونجا حضرت یوسف دے حوصلے تو فاثر یوسف فی نفسہ آپ سن کے مسکرا پے سامنے تے کھلوتے ہیں بنیامین رک گئے اگلی گل بڑی عظیم ہے سنن والی ایک برا نال ہو رک گیا جدا ابے کولو پہنچے ابے پوچھیا میرا بنیامین تے ابے نو آکھن لگے ان ابنا کا سرک ابا جی تیرے پتر چوری کیتی ہے حضرت یعقوب فرمایا جدا لے کے گیا میں ادن تواڈا بھرا ہن میرا پتر جس لے بے بھائی تواڈا بھرا جس لے ایبی ہویا اس لے میرا پتر ہو گیا ہے مسلمانوں ہر کوئی ایبیاں نو دوجیاں دے کھاتے چ پیندا ہے اپنے کھاتے کوئی نہیں پیندا ایک آمنہ دا لالے جے قیامت چ اللہ دی بارگاہ چ آکھنا ہے میرے اللہ میری امت دا بے عیب مال تیرا تے عیبی مال میرا نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ توجہ ہے صحیح ایک ساڈا کالی کملی والا ہے جائیں اے نعرہ دنیا تے بھی مارے آتے قیامت چی مارنا ہے الصالحون للہ والطالحون لی میرے اللہ نیک تیرے داتا صاحب تیرے غوث پاک تیرے میر علی شاہ تیرے مجدد الفسانی تیرے شیخ عبدالحق محدث دلوی تیرے خواجہ غریب نواز تیرے بابا فرید تیرے باو سلطان تیرے اللہ اکبر اعلیٰ حضرت بریلوی تیرے خواجہ قمر الدین سیالوی تیرے تے اے گناہگار میرے میں جانا تے میرے گناہگار جانا محبوب دو جہاں دا او جنت نظر بویند آکو سبحان اللہ مل کے کہہ لو مزہ آ جائے گا کوئی زبان خاموش نہ رہے محبوب دو جہاں دا او جنت نظر بویں دے محبوب دو جہاں دا او جنت نظر بویں دے حبشی حبش دے کالے جانور کے چا بنے دے محبوب دو جہاں دا او جنت نظر بویں دے اللہ اکبر یا رسول اللہ توجہ ہے صحیح اچھا جڑیاں باقی نعمتیں نا کئی نعمتیں ہو جیاں جڑیاں امیراں کو ہوندیاں غریباں کو نہیں کئی نعمتیں ہو جیاں جڑیاں غریباں کو نہیں ہوندیاں امیراں کو ہوندیاں سمجھ آ رہی ہے نا حضور او نعمت ہے جڑی ہر امیر کو بھی ہے نا تے ہر غریب کو سبحان اللہ بلکہ حقیقت بات ہی نے سرکار دی رحمت تا سارے تے امیراں تے بھی ہے تے غریباں تے لیکن کملی والے دا ووٹ غریباں دے رہے میرے نبی ایڈریس دیتا اپنی امت نو اپنے ملن دا حدیث سے جاندہ ہے میرے نبی فرمایا میرے غلاموں جے میں نو ملنا چاہو تا میں تو انو کتھے مل ساں یا رسول اللہ کتھے مل سوں نبی پاک فرمایا ابغونی فی دعافائکم جے میں نو ملنا چاہو تا میری امت دے غریباں وچ تلاش کرائے میں محمد غریباں وچ مل جاواں گا آکھو سبحان اللہ
محبوب دو جہاں دا او جنتے نظر بویں دے محبوب دو جہاں دا جنتے نظر بویں دے حبشی حبش دے کالے او چنور کے چا بنے دے محبوب دو جہاں دا جنتے میرے نبی دی ولادت والی رات مشرق دے جانور مغرب والیاں مبارکباد دے رہن مغرب دے جانور مشرق والیاں مکے دے جانور ایک دوجے نو گلیاں وچ دوڑ دے ہوئے مبارکباد پہ دینے لوگوں کوئی ایو جیا لے آؤ کہ جیندی پدیش تے جانوراں بھی مبارکبادیاں دتیاں ہون جے تاریخ پڑھو گے تے محمد مصطفیٰ نظر آن گے کہ جدی ولادت تے جانور بھی مبارکبادیاں پہ دیندے آن ساڈ مارے آنکھیں ہرنی مشکل میری حل کرنی جدے بچے یہودی دے جالے چاہیں حضور نو ویکھ کے ساڈ مار کے قبلہ مینوں بچیاں نو دودھ پلاون دی میری ضمانت چ دیو تے میں آ جا سا جانور کیوں مبارکباد پہ دیندے آن حضور دی ولادت والی رات سٹ مارے آنکھیں ہرنی مشکل میری حل کرنی ہرنی دا بن کے ضامن ہرنی دا بن کے ضامن او بچڑے بیٹھا ملے دے محبوب دو جہاں دا او جنتے نظر پویں کائنات کی سب سے بڑی نعمت کون ہے اونچی بولیے اونچا بولیے کون ہے سب سے بڑی نعمت سرکار کائنات علیہ الصلوۃ والسلام ہمارا سب کچھ ہمارے حضور ہے آخری گل کہ میں معروضات کو ختم کرا ہندوستان دا ایک شاعر اے زمانہ قریب ہے ماضی قریب ہے برے صغیر پاک و ہند ایک شاعر مسلمان شرابی ویلی آدمی شاعر بڑا اونچا علامہ غلام نصیر الدین گولڑوی نے لکھے جامعہ نعیمیہ دے ادب عربی دے بہت بڑے عالم الحمدللہ فقیر دا بھی انہاں نال بڑا اچھا تعلق ہے مولانا صاحب نے ایک کتاب لکھی ہے کار آمد تراشے او دے وچ انہاں یہ واقعہ لکھے ہے کہ او شراب ہی بیٹھا پیوے تے ٹیبل دے اوتے بوتل رکھ کے تے کچ دے گلاس وچ شراب پا پا کے شراب ہی پیتی جاوے تے نال شاعری دا نزول بھی ہو رہا تے شاعری بھی کیتی جاوے تے ایک کافر جو گزریا نا تے اس کا بیٹھا نشے چے دے منہ چ کوئی گل کڈاواں ایمان نو فارغ کرا دشمن تا ہمیشہ ایویں کریندے او آیا اس کا سلام دعا کیتی سلام دعا تو بعد اس کیا فلانے شاعر دے بارے کے جاننے او نشے دی ٹونے چاہیے اس کا تے پرلے درجے دا ان پڑھے گالیاں کڈیاں اونوں تا شاعری دی ابجد دا ہی پتہ اس کا لوہا گرا میں اینو سٹ مار کے اگاں چلاواں اس کا یہ تے غلط جواب آ رہے اس اگلا سوال کیتا اس کا فلانے عالم دے بارے کیا اس کا وہ عالم ہی بڑا جاہل ہے مطلق جاہل ہے ان پڑھے یہ وہ زبان غلط استعمال کی تھی اس کا اگا چلاواں اس کا فلانے پیر دے بارے اس کا وہ پیر ہی مطلق جاہل ہے اس کا ہن تیار ہو گیا ٹریک تے ٹر پیا چوتھا سوال کرا اس کمینے نے دشمن رسول نے کافر بے ایمان نے چوتھا سوال حضور علیہ السلام دے بارے کیتا بھئی یہ نشے چے تے غلط جواب دے سی تے ایمانو فارغ ہو جاسی او سکا اپنے نبی دے بارے کے یاد ہے بس او دے منہ چوے لفظ نکلے کہ بھاویں نشے چ بیٹھا ہے مسلمانوں گناہگار آئی پر کملی والے دا باغی کوئی نہیں سمجھ آئی بھاویں نشے چ بیٹھا ہے ایویں یکدم اکھی چ آنسو آ گئے گلاس کچ دا چا کے جو ماریا نا او دے متھے دے اوتے متھا پھٹ گیا گلاس چکنا چور ہو گیا آکھن لگا بے ایمان عمل تا میرے پلے ہے کوئی نہ سہارا تا صرف محمد دا ہے او بھی میرے کولوں لمن آیا بیٹھے تلوار ہوندی میں تیرے ٹکڑے کر دیواں میں ایڈا بے ہوش ہی کوئی نہیں جو مینوں اپنے نبی دا بھی حیا مسلمانوں او سر پڑا کے او تن گیا نس تے بعد وچ نا روندا ہی بیٹھا تے اللہ دی بارگاہ چاہدا مولا اج میں نشے ہی نہ ہوواں تا اے کافر میرے ایمان تے تا حملہ نہ کرے
میں توبہ کرنا اج تو بعد شراب نہ پیساں زندگی اونج گزرے ساں جی میں تیرے محمد پاک دا حکم ہے سبحان اللہ اے جڑے دل ہیں نا اللہ نے مصطفیٰ دی محبت دی چنگاری اس ہر دل وچ رکھی ہوئی ہے بس تھوڑی جہی تیلی لاون دی لوڑ ہوندی ہے مسلمانوں اللہ دی قسم ہے ہر مسلمان نو اللہ تعالی مصطفیٰ کریم دا غلام بنایا دوستو فقیر نے ایک کتاب لکھی ہے کرونا ہے جدوں وبا آئی نا انہاں دناں وچ نبی پاک دی سیرت طیبہ دے ایک پہلو دے اعلیٰ حضرت بریلوی دا مشہور زمانہ کلام ہے سب سے اولا ہو اعلیٰ ہمارا او دے وچ ایک شعر ہے تے او دا ایک مصرع ہے وہ جان مسیحا ہمارا سمجھ آئی نا ہے وہ جان مسیحا ہمارا نبی دی تشریح کی اس کتاب 112 صفحے دی کتاب ہے اور نبی پاک دی سیرت طیبہ دا اے عنوان ہے کہ نبی پاک نے اپنی تعلیم نال اپنی تربیت نال اور اپنی نظر نال مردیاں نو زندگی کیویں دتی ہے بڑی محنت کیتی ہے اس کتاب تے 40 حضور علیہ السلام دیاں قولی حدیثاں کچھ نبی پاک علیہ السلام دی زندگی مبارک دے واقعات اور اے دے وچ اسلام دا نظریہ جہاد اسلام دے حدود اور قصاص جڑیاں سزاواں او دے اوتے ہون والے اعتراضات توہین رسالت دے قانون جڑا لوگاں نو چبھدا ہے او دے اوتے ہون والے اعتراضات تے او دے جوابات بڑی عظیم کتاب ہے بڑی محنت کیتی ہے اور محنت کر کے تے فقیر نے کوشش کیتی ہے کہ حضور دے غلاماں تک کے پہنچے اور نبی پاک دی سیرت طیبہ دا ایک پہلو نبی پاک دے غلاماں تک پہنچ جائے کہ حضور دی تعلیم کتنی عظیم ہے نبی پاک نے اپنی امت دی تربیت کس طرح کیتی ہے اور زندگی جنت نظیر کیویں بن سکتی ہے 150 دا ہدیہ ہے جیڑا بندہ علم دوست اپنے بچیاں نو اپنی بیٹیاں نو اچھی تعلیم اور تربیت دا انتظام کرنا چاہتا ہے کتاب خریدے انشاءاللہ دعا دے سی کہ اس کتاب وچ کس طریقے دے نال محنت کیتی گئی ہے وہ جان مسیحا ہمارا نبی یہ بچہ بیٹھا ہے طالب علم ہے ساڈا تے گڈی ایک ساڈی کتاب موجود ہے جیڑا دوست لونا چاہے 150 روپے اس دا ہدیہ ہے وہ لے سکدا ہے یار زندہ صحبت باقی تسی بڑی محبت نال سنے ہیں جڑے علماء کرام بیٹھے نے انہاں نو انشاءاللہ ہدیے دے طور تے پیش کریں گے کتاب تاکہ پڑھ کے دعا دے سن تے باقی جڑے احباب ہو تواڈی خدمت وچ 150 روپیہ دا ہدیہ ہے اگر لمنا چاہو علم دوست حضرات نو دعوت ہے اس بچے کو کتاب خرید کر سکدے ہو یار زندہ صحبت باقی وما علینا الا